پتہ نہیں عمر صاحب کتھے گیا ہویا۔ ساڈی اج کمیٹی نکلنی آہی۔ پچھلی دفعہ وی جیہڑا نا اسی کول کوئی نہ سے تے ہن وی کوئی نہیں آئے گے۔ میں تے سویر دی اڈیک اڈیک کے اتنی پریشان ہوئی بیٹھی ہاں جیندی سوچ ہی نہیں ہے گی۔ کی بندہ کرے، ذلیل ہوئی کھڑی ہاں میں تاں۔ سویر نکلدا، شام ہو گئی ہے۔ ہور بہن ممتاز؟ ٹھیک، اللہ دا شکر ہے باجی، توں سنا، اج خیری خیری آئی ہے؟ بس خیری خیری آئی ہاں، تہاڈی کمیٹی اگے نکلنی آہی، میں تاں آئی ہاں، تے پچھلی واری وی بے ایمانی اپنی کمیٹی نال ہو گئی، میں اس وجہ تیرے لے آئی ہاں۔ میری بہن، ساڈیاں اج کمیٹی نکلنی آہی، میں صبح the weight عمر صاحب دا کردی پئی آں، اجے تک آیا ہی نہیں ہے کہ مینوں آہندا مینوں دوست فون کیتا تے میں اوہدی گل سن کے آندی پئی آں، اجے تک آیا نہیں، میں وی اوسے the weight کیتی جا رہی۔ میں وی ایسی پروں آئی آں، سو کمیٹی دی پروں، میں کہیا چلو میں ہن گل کر آواں بھئی پچھلی واری آپاں نال بے ایمانی ہو گئی ہے۔ ہاں، ایہہ تاں ہے بھئی کوئی نہیں، میں تاں جاندی ہی کوئی نہیں، عمر ہی جاندا کہ تسی جاندے تے میں آکھیا بھئی اس دفعہ کمیٹی نکلنی، میں خود جانا ہے گیا۔ چلو ٹھیک ہے۔ کی رولا پائی کھڑی ہے؟ چنگا ہن باجی، میں وی مڑ گھرے جانی ہاں، ہن مینوں دیر ہوندی پئی ہے۔ اچھا ٹھیک ہے، جا۔ عمر صاحب، کتھے گئے ہوئے ہو تسی؟ میں کتھے جانا، تینوں پتہ نہیں اپنی کمیٹی نکلنی ہے۔ پچھلی واری وی سب توں پہلے اوتھے میں گیا۔ اچھا۔ اس توں پچھلی واری وی سب توں پہلے میں گیا۔ اچھا۔ تے اس واری وی پہلے میں ہی جانا سی فیر۔ تے مینوں تسی آکھیا، تسی تیار ہو کے بہو، میں تہانوں لے جانا آ گیا تے کمیٹی آپاں رل کے لے آواں گے۔ فیر کیندی نکلی ہے؟ کمیٹی شکر اللہ پاک دا اس واری اپنی نکل آئی ہے۔ شکر۔ تے میرے دل وچ بڑی خوشی آئی ہے۔ کس گلوں؟ تینوں نہیں پتہ؟ نہیں، مینوں تاں خوشی ایہہ آئی ہے بھئی میں ڈنگر لینا ہے گیا۔ ڈنگر لینا ہے تے ساریاں چیزاں لینیاں نیں۔ ویکھ کیہڑا دور آ گیا، کیہڑا ٹائم ہے، ہر بندے کول، ہر بال کول، ہاں، ہر نشئی کول، اچھا، ایڈے ایڈے موبائل نیں۔ تے تینوں ایڈا نہ لے دیواں؟ تے میں وی کیڈا وڈا بندہ، میری مچھ کیڈی تے میرے منہ تے آہ موبائل پیندا۔ ہاں، بالکل، ایہہ تیرے منہ تے پیندا ہے۔ اپنی اولاد اپنے جیڈی ہے، ٹھیک ہے نا؟ کل نوں انہاں دی وی آپاں کرنا۔ آپاں ایہہ ڈنگر لینے نیں، آپاں موبائل شبائل نہیں لینا۔ توں ایہہ دل دی خواہش دل وچ ہی رکھ لے۔ میری جیہڑی ایہہ خواہش ہے نا، ایہہ دل وچ نہیں رہ سکدی۔ کیوں نہیں رہ؟ آہ جیہڑا موبائل ہے، ایہہ تاں میں اج توں بعد چلانا ہی نہیں۔ آہ پے، ٹھیک ہے؟ میں لینا ہے موبائل آئی فون۔ تے اچھا۔ مینوں بڑا شوق ہے ویڈیو بنان دا۔ تے کرماں والیے، ایہہ اک تے میری خواہش ہے۔ تے اوہ پوری چا کر پراں۔ کرماں والیا، تیری جیہڑیاں ہے نا توں مینوں مٹھیاں مٹھیاں، اوہ توں نہ لا، نہ تیریاں میں مٹھیاں چاہنا، نہ میں تینوں موبائل لے کے دینا، ٹھیک ہے نا؟ آپاں ایہی موبائل رکھنا، جیہڑا ہتھاں نال سٹیا، اوہناں ہتھاں نال ہی چکنا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مکھو بہن، باہر چل۔ ہاں، موبائل کیوں سٹیا ہویا جے؟ ایہہ نا، ایہدی خواہش ہے، اوہ پوری کرنی۔ بہہ میری بہن۔ ایہہ موبائل اللہ واسطے کسے نے دینا، اگر کسے نے لینا ہووے تاں۔ ایہہ تے میں کدی وی نہ لواں، تے میں تیرے لے اک کم آئی ہاں۔ ہاں میری بہن، حکم کر۔ میں نا بکری ویچنی ہے تے مینوں پیسے چاہیدے نیں، میری ایہہ ماں بیمار ہے، ٹھیک ہے نا، تے مینوں 20-25 ہزار روپیہ چاہیدا، تے یا تے مڑ ادھارا دیو چا مینوں، تے یا مڑ میری بکری ہے کہ تسی اوہ لے لو۔ میری بہن، ادھارا تینوں کوئی نہیں اسی دینا، اسی لینی ہے بکری، تے اوہ پیسے تینوں دینے آں تے اسی بکری لے لینے آں۔ چل ایہہ تے فیر اڈوں کم بہتر ہو گیا۔ فیر تسی انج کرو کہ میری بکری جیہڑی ہے نا 25 ہزار دی ہے گی، تے چل میں کوئی 2-3 ہزار رعایت کر لینا، تسی مینوں 23 ہزار روپیہ۔ کرماں والیے، میری سن گل۔ اوہ چھوہر جیہڑی ہے نا کدے کدانی آئی اپنے بوہے تے۔ ہاں جی۔ تے اوہدی ایڈی بکری مہنگی، بھاویں اوہدا اک سنگ ٹٹا ہویا، ٹھیک ہے نا؟ تے اسی اوہ بکری نہیں لونی، کیونکہ ہن دھی دین آ گئی تیرے بوہے تے۔ تے توں جیہڑا نا اینوں بسم اللہ کر کے روپیہ 2000 دے تے ٹور۔ اوہ بھاویں ہووے کانی تے بھاویں ہووے لنگڑی، میں لینی بکری ہے۔ جیہڑا موبائل ہے نا، توں سوہنیا ایہہ ہی چلانا تے ایہو ہی رہنا تیرے کول، ٹھیک ہے نا؟ جیہڑی گل میں کر دتی، کوئی عقل کر، گھر لئی سوچ لا۔ توں ضروری لوکاں دیاں کوٹھیاں ویکھ کے اپنی جھگی ڈھاونی؟ آ میری گل سن، اگلے مہینے کمیٹی ہور نکلنی ہے نا، اوہ جیہڑی کمیٹی، اوہدے وچ توں بکری لینی تے سارا میک اپ دا سامان لینا۔ جا، اوہ کمیٹی پوری تیری۔ میں نہیں لینا میک اپ۔ ہلا، تسی تاں لڑدے ہی پئے جے آپس چ، ہن مینوں وی دسو میں کی کراں؟ ہاں میری بہن، میں آندی آں، تیری بکری ویکھ لئی اے تے میں لے لینی آں گی، توں جا بسم اللہ کر۔ تے کوڑے منہ والیا، مینوں توں 2000 روپیہ دیندا پیا، میں منگن والی آں؟ جا کے اپنا 2000 منہ اپنا صاف کروا لے۔ ٹھیک ہے، سنگ ٹٹا ہویا نہیں لونی آپاں۔ میں تینوں ایہہ گل کیتی، اوہ کانی ہووے، منڈی ہووے، لولی ہووے، میں لینی۔ پتہ نہیں توں پاگل ہو گئی یا اس بکری دے وچ کی ویکھ لیا توں۔ عمر صاحب، میری گل سن، جیہڑا رولا توں موبائل دا پایا ہویا نا، تینوں موبائل وی لے کے دیساں۔ چل آ بکری تے میرے نال ویکھ آ۔ اچھا، چل اک منٹ کھڑی ہو۔ اے میں نال کھڑو۔ ویکھ، میں توں نیویں آ نا، تے فیر نیویں رہی کر۔ چل آ ویکھ آ بکری۔ عمر صاحب، اگے لگو تسی، میرا توں میاں ہے گیا، اگے لگ۔ آ مکھو جٹی، آ سانوں پائی چٹی، کیہڑی لام نوں گئی؟ آ وندی ہے یار۔ چل اگاں، کمے دے منہ والے آ کے۔ ہائے ہائے، فٹافٹ ڈنگر نے پٹھے پا۔ آ پٹھے نہ پا۔ کیوں؟ میں آجے مجھاں کول کل پٹھے لے کے آئی ہاں۔ ہائے ہائے، مجھاں کل لے کے آئی، ایہنیاں نال کی ہو جانا، مجھاں ایہنیاں نال۔ توں ایہناں نوں پٹ کے لے آیا کر کھاں۔ پتہ نہیں باہر وی دروازہ کھڑکیا اے۔ توں نا بھرجائی بڑی سوہنی ہیگی اے، ٹھیک اے نا؟ میں آئی ہاں، میں زبان نہ پٹاں، توں میری زبان پٹاؤں اے۔ ایہہ پٹھے رکھ چا۔ بھرجائی، اج دی دیہاڑی رہن دے، فیر کدی سہی۔ لے وے، توں نا کھا پٹھے ٹائم نال۔ باجی ممتاز تے بھائی عمر، آ جاؤ باجی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال نیں؟ آہ بکری آئے گی؟ ہاں، بکرا اے، بکری نہیں اے، بکرا ہیگا، بڑا ودھیا ہیگا تے ایڈے ایڈے لمے کن تے میں نہیں کہ اچھا، ایندا 25,000 منگدی پئی آں۔ ایہہ میرا تاں 50,000 دا ہیگا تے ولے تیرے کول رعایت منگے نیں، لیکن توں ہور رعایت دے دے، چل 15,000 دا لے جائیں۔ میں تینوں ایندا روپیہ دیساں 15,000۔ ہاں۔ ٹھیک اے نا، تے سانوں چھڈ کے دے، اسی لے جائیے۔ ہاں، 15,000 لے جا۔ مینوں تاں 5000 چ ہی مہنگا لگدا۔ وے چھچھو کمے دے منہ والیا، کہ تیری نیت ہی خراب ہیگی، آ گئی نا سمجھ، کالے منہ والیا۔ اتاں اٹھ بہہ، موبائل وی لے کے رکھیا، تینوں اوہ وی دیساں۔ ایتھے بہہ رہیا ہو کے مل کے۔ آہ تے مینوں لگدا انج جیویں تصویراں نیاں کدے چھکو اے، توں ٹھیک اے، اتاں بہہ، توں خیر تھلے دے وچ تھلے تھن پیا ویہنا اے۔ میں سمجھدی نہیں پئی، توں بے عزتی کیتی جاندی اے سوہنی سوغات دے مگر، تے میری کرا ساری توں رہی اے۔ 2000 دی آہ بکری نہیں اے جیہڑی تسی پاندے نے 20,000 تے 25,000 روپے۔ اوہدے اندراں اندراں جیہڑیاں نیں، بھاویں اگاں منہ ولے توں باہر نکل آوندے۔ اوہدی گل سنی، چنگی بھلی اوہدی شکل سگوں ورگی تے مینوں اوہ چھچھو کما پیا آہندی۔ وے گندے گتراں والے ڈڈو آ کے، تینوں میں ایہہ گل کیتی اے بھئی بکرا میں لینا اے۔ سمجھ آ گئی نا؟ تے موبائل وی تیریاں ناساں چ توں سانگی میں لے کے رکھیا ہویا، مینوں پتہ بھئی گندا جیہڑا نا سلور دے سیر والے مینوں ذلیل کرنا اے۔ میری گل سن، میں تیرا سچی مچی دا بندہ ہاں۔ توں تے مینوں ایہہ سمجھی کھڑی آں، تے نقلی بندے نال ہی نہیں بندے کردا جیہڑا کوا توں کیتی کھڑی۔ توں میرا سچی دا ہی بندہ اے، میں ایہہ گل نہیں کردی، پر کچھ نہ کچھ گھر لئی بندہ سوچ لے۔ تسی نا لڑو نا، اک منٹ کھلو جاؤ۔ تسی لڑو نا، تسی اینوں لجاون والی گل کرو اگاں میرے نال۔ سانوں آ دے چھڈ کے کلے، توں تاں مالک ہی چھڈ کے دیندے آ۔ مالک تاں چھڈ کے دیندے نیں تے پیسے؟ پیسے میں تینوں گھر جا کے چا دینی آں، اور باجے نال لگی چل۔ اچھا، آ میرا موبائل پھڑ دے۔ اوہ موبائل ہی سانوں دے پراں، بکری دی بیڑی دھو پراں کھڑو کے، ایہہ موبائل سانوں دے۔ آہ موبائل لینا، بکری نہیں لینی۔ میں موبائل میں لے کے گھر رکھیا ہویا، مر جانے آ، میں تینوں چا کے دینی آں گھر، بکری تے لے چل۔ ہیں؟ ہاں۔ سچی رکھیا ہویا؟ سچی لے کے رکھیا ہویا۔ اب بتاؤں دے سر والے آ کے کیوں ذلیل کر جو مرضی کہہ لے، اینوں موبائل دے دے۔ اینوں پھڑ، اینوں پھڑ۔ اے مینوں پھڑا تے جان چھڈ بابا۔ اگر لے چل، چل، چل۔ ہاں، لے کے نکلدا ہو، نکلدا ہو، نکلدا ہو۔ ہائے، ہائے، ہائے۔ آ نی مکھو، آ توں۔ میں آندی پئی آں، شکر اے میری کنے دی؟ 15,000 دی دیہاڑی لگ گئی۔ مکھو، اے جا کے ہور کسے دی پیلی چوں بکری کھول کے لیا ہن۔ توں ہن موبائل میں نہ دتا تے بکری دا ناں میں گل گھٹاں، میرا ناں ہی وٹا۔ او تینوں لے دیساں، تینوں آکھیا جی ہویا بھئی کوڑ وتاؤں دے سر والا موبائل لے کے رکھیا ہویا۔ شکل اے، مینوں تیرے تے اعتبار نہیں اے۔ او کالے منہ والے، میں لے کے رکھیا ہویا، چل تینوں لے دیواں، ٹر دفع۔ نہ دے وی سائیاں دی شکل۔ ہن بہن والی کار نہ کر، جا پہلے موبائل لیا، میں تے فیر بہنا ایتھے۔ مینوں پہلے بکرا تے ویکھن دے۔ ہے کیڈا سوہنا، ویکھ کیڈا سوہنا لگدا پیا۔ ایہہ تیرا سر ویکھاں؟ ایندی کنڈ نہیں ویکھنی کی؟ اچھا، ایہہ مینوں دے نا تے میں تینوں موبائل لیان دینی آں۔ میں کھڑا، جا توں لے موبائل۔ اچھا، مر جانیا، لے کے آؤنی آں۔ اچھا، جا۔ توں وی موبائل لیاویں گی تے توں بکرے دی شکل ویکھیں گی۔ ایہہ تاں جیہڑا نا بکرے دی شکل توں وی نہیں ویکھنی۔ اینوں ماروں میں، مر جانیا نوں، باہر کڈھ۔ آہ موبائل تیرے کول لے کے رکھیا ہونی، کھا اپنے اینوں باہر کڈھ، باہر کڈھ۔ باہر کڈھ اینوں۔ اچھا، تے اینوں ہیٹھ بنھدا پیا، کی ہو گیا؟ تے توں بنھدا پیا۔ 24 گھنٹے تتی رہنی اے۔ ایتھے بہہ۔ اے لے موبائل پھڑ۔ اے مینوں دے اورا۔ آ واقعی نا بکرا بالکل سوہنا اے، منہ ویکھ کیڈا سوہنا، سیم تیرے ورگا۔ تے موبائل تیرے ورگا ای۔ موبائل اے تے مڑ جند جا۔ ہن ایندے چوں مٹھیائی کھا لاں۔ مٹھیائی نہیں، ایندے تے تینوں کی پتہ کی کچھ چلنے، بڑے سسٹم چلنے۔ واٹس ایپ کالاں، ٹک ٹاکاں، یوٹیوباں، سب کچھ ایتھے چلے گا۔ تے ہن توں وگڑدا وی اے، توں سارے تے لٹ واہی کرنی آن کے، کتے خصی کرنے نیں توں۔ نہیں، اللہ معاف کرے، کتے خصی کیوں کرنے نیں؟ میں تے سنیا سارے مر منحوسا، بکرا پیلیاں چ جیہڑا چوں گیا اے نا، اج تک اپنا نقصان نہیں ہویا۔ تے تیریاں ہی غلطیاں نیں۔ تے بکرا ڈھونڈ، کون لے گیا؟ مینوں ابا جی کی پتہ بکرا کدے گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او خیر اے چودھری نواب، کیوں لڑدے پئے نیں آپس وچ؟ او ساڈا بکرا چوں گیا یار، باہر مربے چوں۔ او تہانوں پتہ اے تہاڈے مربے چ کیویں بکرا چویا اے؟ او مکھو جٹی نہیں، مکھو جٹی۔ ہاں۔ تے آ جیہڑا عمر، ملک عمر، اوہ چبل زمانے دی، اوہنوں ویچ کے آئے نیں۔ اوئے اللہ دے بندے، جلدی کرو، جاون والی گل کرو۔ تے مینوں تاں ہن پتہ پیا لگدا بھئی اوہ تہاڈا بکرا اے۔ ایہہ مکھو جٹی جیہڑی اے نا، ایہہ علاقیاں دے وچ بھمدی بندی اے، ایہہ چوریاں کردی بندی اے۔ خبیثا، ایہہ تینوں میں کتنی واری آکھیا، مال نوں ایں سجا نہ چھڈیا کر۔ ہیں؟ مینوں کیہڑا پتہ بھئی مکھو او میری گل سن، مکھو کوئی ایڈی خبیث ہے نا، اج تیکر او چوری کیتی، او منی نہیں، نہ اس دتی، او کھا جاندی۔ او سلیم، بھلا توں مینوں دس، انہاں دا گھر ویکھیا ہویا ای؟ ویکھیا ہویا ہے، پر میں جانا کوئی نہیں۔ اوئے عمر ملک جیہڑا ہے نا، اوئے میرا دشمن ہے۔ او میرے منہ نوں چل، سانوں گھر وکھا۔ او نہیں یار، میں نہیں جاندا یار، بندے نوں شرم آندی دشمن دے متھے لگ۔ نخرے نہ کر او لپی، نال چل۔ منہ چھڈ، ایہہ تیرے پیو دا نہیں جیہنے نپی کھلوتا ہے۔ ایہہ میرا آد ہے۔ چل۔ اور بھایا، میں تہانوں لے چلنا۔ آ جاؤ۔ اچھا، چل۔ ایہدے گھر میں بھل گیا۔ ہن اینوں ہی توں ویکھی رکھنا، ایندی مینوں سنگلی لیان کے دے چا۔ توں تاں انج کیتی کھڑا جیویں خسراں دے گھر پوتر جمیا، تینوں تاں موبائل انج چل گیا۔ اوئے اینوں بھوری دفع کر، اینوں کی کرنا ای موبائل ویکھ۔ ہائے، مزے ہوسن، ساری رات آپاں اینوں چلاواں گے، پوری رات جاگدے آں، پتہ ہی نہیں لگنا۔ ایہہ میں پھڑساں تے بنھ سٹساں گی تے میں تینوں کہنی آں بھئی ایندی مینوں سنگلی لیان دے تے میں اینوں اوتھے رسی پا نہیں توں رہن دے، میں تاں اپنا موبائل دا کم شم کرن دے، میں ہلی واٹس ایپ بنوانا ہے، ٹک ٹاک بنوانی ہے، پتہ نہیں کی کی بنوانا، توں میرے واسطے وکھرا سیاپا پائی کھڑی۔ السلام علیکم۔ وعلیکم السلام بابا جی، ایتھے آ جاؤ۔ آ جا بزرگو، ایتھے بہو۔ ایہہ بھلا باجی۔ آ میں نواں موبائل لے آ، ویکھ ایتھے۔ بیٹھ تے بہو، انہاں کول پچھن تے دے کیویں آئے نے۔ ہاں جی بھائی، آ جاؤ، کیویں آئے نے؟ بکرا ویکھن آئے ہو؟ او کیویں آونا نہیں ہویا؟ آ بکرا کدوں لیا نے بکرا؟ ایہہ ذرا مینوں دسو نا۔ ایہہ چوہدری نواب دا بکرا ہے۔ چوہدری صاحب، ایہہ تہاڈا بکرا؟ ہاں جی۔ او ملک عمر، او ساڈا بکرا توں چوری کر کے لیاندا ہے۔ ابا، پولیس نوں فون۔ پولیس نوں فون بابا نہ کر توں، ٹھیک ہے نا چوہدری صاحب؟ تے اساں ایہہ بکرا لیا مکھو جٹی کولوں 15,000 دا۔ ہاں؟ No, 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 no.